بسم اللہ الرحمن الرحیم۔ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر۔ ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات جو اعلیٰ اور والا ہے۔ درود و سلام آمینہ دے لال آقا کائنات میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم کی ذات واسطے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ نے ایک دن اپنے والد گرامی دے کولوں سوال کیتا، ابا جی تسی نبی پاک دے نال شب و روز گزارتے، اکثر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے گھر اندر حضرت علی نے پرورش پائی، یعنی زیادہ وقت حضرت علی دا نبی پاک دے گھر دے اندر گزرے۔ ایک تو آپ دے چاچا زاد پتر سن بھائی صاحب، اور دوسرا آپ دے پھر رشتہ دار بھی بن گئے، یعنی ڈبل اور ٹرپل صحابی سن، یعنی 2-3 رشتے نبی پاک۔ تسی یہ دسو کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم باہر جدو گھر داخل ہوندے نے آپ کی کرتے، آپ دا وقت آپ دا ٹائم کیویں گزرنا ہے؟ حضرت علی رضی اللہ تعالی عنہ فرمان لگے، بیٹا جدو نبی پاک اپنے گھر دے اندر جلوہ فروز ہوتے ہیں تو آپ قیام دے 3 حصے کرتے۔ قیام دا معنی ہوتا ہے ٹھہرنا، رکنا ایک جگہ، یعنی کہ آپ گھر دے اندر داخل ہونے تو بعد 3 حصیاں دے اندر اپنے وقت نو گزار۔ پہلا حصہ اللہ دی عبادت کرتے، سجدہ سجود کرتے، نماز ادا کرتے، اور دوسرا حصہ آپ اپنے اہل و عیال کو ٹائم دیتے، انہاں دے نال محو گفتگو ہوتے، گل بات کرتے، آپ خوش مزاح کرتے، اور تیسرا حصہ نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنے 11 صحابہ نوں، صحابہ دے نال جڑے خاص صحابہ سن انہاں دے نال محو گفتگو ہوتے، کوئی آ کے اپنی حاجت پوری کرانا چاہتا تو حاجت پوری کرا لینا، کوئی ضرورت مند آندا آپ کو بھی ضرورت پوری کر دیندے، کوئی سائل آ جاتا آپ انہوں عطا کر دینا۔ یعنی کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا گھر آن تو بعد یہ مزاج ہویا کرتا سی۔
اچھا یہ دسو مینو ابا جان کہ نبی پاک باہر کیوں جے رہندے؟ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے کہ آپ لوگاں دے نال ایویں گلاں باتاں نہیں، ہاسے مذاق نہیں، صرف کام دی گل کرتے تے اپنے لباں نوں ہلاندے نہیں تاں خاموش رہے، خاموشی اختیار کرتے، لوگاں نوں اپنا گرویدہ بناندے، یعنی کہ محبت کرن والا، تاکہ لوگ نبی دی طرف مائل ہوتے چلے ہو جائیں۔ سبحان آپ کا یہ طرز عمل سی لوگاں دے نال، اور نال نال آپ کوئی بیمار ہوندا وہ دی بیمار پرسی کر، بیمارداری کر، کوئی جنازہ آ جاندہ آپ اس جنازے چ شرکت کر، جا کے نماز جنازہ ادا کر، یعنی کہ نبی پاک دا یہ بارے طریقہ سی لوگاں دے نال شفقت بری، محبت بری ملاقات اور نرم گفتگو فرماتے ہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے عبادت دے حوالے نال سوال کیتا ہے کہ نبی پاک دی عبادت کیوں جی؟ کہنے لگے کہ آپ نفلی عبادت کثرت دے نال کرتے ہیں اور ہر وقت اللہ دے ذکر اندر مشغول رہتے ہیں۔ آپ دا اٹھنا، آپ دا بیٹھنا، آپ دا چلنا، آپ دا پھرنا ذکر و اذکار ہوتا ہے۔ اور رجب دے روزے، شعبان دے روزے، رمضان دے روزے، یعنی نفلی عبادت آپ کثرت نال کرتے ہیں۔ ابا جی یہ دسو کہ نبی پاک کسی مجلس چ بیندے نے پھر کی کرتے؟ جدو آپ بیندے نے ادو بھی اللہ دا ذکر کرتے نے، جدو مجلس برخاست کرتے نے ادو بھی اللہ دا ذکر کرتے، ادو بھی اللہ دی یاد کرتے، اللہ دے ذکر دی اندر اپنے ٹائم نو گزارتے۔ اللہ اکبر۔ کوئی آ جاندہ حاجت والا کوئی حاجت پوری کر دیں، اور آپ کو صفائی بڑی پسند۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم کپڑے صاف ستھرے خوشبو لگا کے مسواک کر کے آپ رکھیا کر۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے نے جیڑا ایمان ہے نا، اللہ ادھا ایمان صفائی ہے، کہ جس بندے دا ایمان ہے نا صفائی ہے، سمجھو اللہ ادھا ایمان انہوں عطا کرتا ہے۔ صفائی نصف ایمان ہے۔ اللہ اکبر۔ ماں جی عائشہ صدیقہ آنکھو رضی اللہ تعالی عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا خلیہ آپ دا معمول بیان کر رہی ہیں۔ آج دا عنوان ہے کہ میرے آقا دا معمول کی ہویا کر رہا ہے، آپ دا معمول کی سی۔ آئیے اللہ دا قرآن سماعت فرمائیے۔ اللہ فرماتے نے اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو لمن کان یرجو اللہ والیوم الآخر۔ البتہ تحقیق تسی نبی پاک دا طریقہ اپنانا ہے، آپ دی اسوہ حسنہ کے چلنا ہے، آپ کے طرز مطابق اپنی زندگی نو گزارنا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے آقا دے دن کیوں جے ہویا کر دے سن، میرے آقا دیاں راتاں کیوں جے ہویا کر دیاں سن، آپ دے صبح آپ دیاں شاماں کیوں جے ہویا کر دیاں سن، آپ لوگاں دے نال کیویں محفل گفتگو ہویا کر دے سن۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم
آپ دا معمول کی سی، آپ دا طریقہ کی سی۔ ایتھے ہر بندے نو پتہ ہے جڑا جڑا میری گل سندا پیا ہے انہوں پتہ ہے میں صبح اٹھیا واں، پتہ نہیں نماز پڑھنی ہے یا کوئی نہ، مسواک کرنی ہے یا کوئی نہ، نوافل پڑھنی ہے یا کوئی نہ، سانو معمول دا پتہ کوئی نہیں۔ اسی اٹھ دے ماں دنیا دے کام پہلا شروع کر لیندے ماں۔ نبی پاک نو اپنے معمول دا پتہ ہویا کردا سی، میں صبح بیدار ہویا ماں تے میں اٹھن تو بعد کیا الحمدللہ الذی احیانا بعد ما اماتنا وَإِلَيْهِ النُّشُورُ۔ میرے آقا دعا پڑھیا کر دے، آپ اٹھن تو بعد اٹھن دی دعا پڑھیا کر دے، اللہ پاک تیرا شکر ہے جن نے مینوں مرن تو بعد دوبارہ زندہ کر چھڑیا ہے، یعنی کہ موت جیڑی نیند یہ بھی موت ہے۔ اللہ تیرا شکر ہے جن نے اس مرن تو بعد مینوں دوبارہ زندہ کر چھڑیا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے آقا مسواک کریا کر دے، اٹھن تو بعد آپ مسواک نو پسند فرما دے، میرے آقا اپنے منہ دی مسواک فرمایا کر دے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے نے السواک مطہرۃ للفم، مسواک جیڑی ہے نا اے منہ نو پاک تے صاف کر دیے، مسواک منہ نو پاک تے صاف کر دیے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم مسواک کرن تو بعد آپ وضو فرمان دے، سونا وضو فرمان دے تے وضو کر کے پڑھیا کر دے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم یہ دعا پڑھ دے، آقا فرماندے نے جیڑا بندہ یہ دعا پڑھ لیندہ ہے وضو کرن تو بعد اللہ اس بندے لی جنت دے 8 دروازے کھول چھڑدا ہے۔ اللہ جنت دے 8 دروازے کھول دیندہ ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نماز فجر واسطے اپنے مصلے تے آندے، آپ نماز فجر ادا کرواندے لوگانوں، لوگ نماز فجر نو ادا فرما لیندے، نماز فجر تو بعد نبی پاک مجلس لا لیندے، صحابہ نو بٹھا لیندے، آپ فرماندے نے دسو بھئی کسے دا کوئی مقدمہ ہے تے پیش کرو، کسے دا کوئی مسئلہ تے پیش کرو، کسے نو کوئی خواب آئیے تے پیش کرو، کوئی اپنے مقدمے لے کے آ جاندہ، نبی پاک جج بن کے تے فیصلے کریا کر دے، کوئی آپ دے کولوں خواب لے کے آ جاندہ، آپ خواباں دیاں تعبیراں دس دیا کر دے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول کوئی اہم مسائل تے گفتگو کرنا چاہندہ، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم انہاں لوگانوں اس طرح کر کے نا وضاحت نال بیان فرما دیں دے، اصلاح نال بیان فرما دیں دے۔ اللہ اکبر کبیرہ، نبی پاک صلی اللہ علیہ وسلم نو پتہ چلدا فلاں بندہ بیمار ہے، آپ دی بیمار پرسی کرنے واسطے میرے آقا دے گھر دے اندر تشریف لے جاندے، او دیاں بیمارداریاں کر دے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم یتیماں دیاں مدداں کریا کر دے، یتیماں دے کم آیا کر دے، بے سہاریاں دے کم آیا کر دے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم گھر دے اندر کیوں جے رہندے سن؟ اج دا موضوع کی ہے
آپ دا معمول کی سی، آپ دا طریقہ کی سی، آپ دی عادت کیوں جی سی؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم ماں جی عائشہ بیان کر دیاں نے نبی پاک ساڈے نال کدی کدی کام بھی کروا دیا کر دے، آپ ہاتھ بھی بڑھا دیا کر دے، ایڈا سونا کردار میرے پیغمبر دا، آپ کدی کدی ساڈے نال کام بھی کروا دیا کر دے، اے نہیں میں بیٹھا رہاں تے بیوی کر دی رہے، کدی کم بندے نو بھی کرنے پہ جاندے نے۔ ماں جی عائشہ بیان کر دیاں نے کدی تا نبی پاک جھاڑو پھڑ لیندے تے گھر دی صفائی شروع کر دیندے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ دا طریقہ کار، آپ دا معمول مبارک ہے، صدقے قربان جاواں اس نبی تو جیدی سیرت کیا کہنے نے، سیرت تے صورت کمال اس دی، سیرت تے صورت کمال اس دی، جگ وچ ملدی نہیں مثال اس دی، سیرت تے صورت کمال اس دی، جگ وچ ملدی نہیں مثال اس دی۔ نبی پاک دی بڑی سونی سیرت آلہ ماں جی عائشہ بیان کر دیاں نے، میں آپ کو کھانا پیش کرنا، نبی پاک نے کھانا کھا لینا، کدی یہ نہیں آکھیا عائشہ آج نمک تھوڑا پایا ہے، عائشہ اج مرچاں بہتیاں پائیاں نے، اج فلان شے نہیں پائی۔ نبی پاک دا اے طرز عمل سی کہ آپ نے کدی عیب نہیں سی کڈیا، سالن دے اندروں نبی پاک چپ کر کے تناول فرما لیا کر دے، اللہ اکبر کبیرہ۔ نبی پاک کی بابا ساریاں روٹیاں کھاندے سن، نہیں آپ دی معمولی سی غذا، تھوڑی جی غذا، آپ زندہ رہن لی روٹی نہیں سی کھان، صرف زندہ رہن لی روٹی کھایا کر دے، یعنی کہ مقصد روٹی کھانا نہیں، دین دا کام ہویا کردا سی، مقصد دین دا کام ہویا کردا سی۔ آپ تھوڑی جی غذا کھاندے، تھوڑی جی غذا، اللہ جاندے ساڈے دنیا دے اندر ایسے لوگ نے، ایسے بندے نے جڑے کھائی جان گے، صاف پاویں انہاں نوں آوے کوئی نہ، لیکن روٹیاں اندر سٹی جان گے۔ اور یار نبی پاک نے فرمایا اپنے کھانے دے 3 حصے کریا کرو، صاف واسطے، پانی واسطے تے غذا واسطے، 3 حصے اپنے کھانے دے کریا کرو، وہ پورا صاف ہی باہر نکلے نا، اے نہ ہوئے کھا کھا کے مندرے منہ ہو جاویں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم کھان واسطے زندہ نہیں سی رہندے، ماں جی عائشہ بیان کر دیاں نے رضی اللہ تعالیٰ عنہ، آپ تھوڑی بہتی غذا کھایا کر دے، اور اپنی زندگی دے اندر نبی پاک نے رج کے گندم دی روٹی تے کھاتی کوئی نہیں، گندم دی روٹی نبی پاک نے اپنی زندگی دے اندر تناول نہیں فرمائی۔ اللہ اکبر کبیرہ۔ آمینہ دے لال علیہ السلام میرے آقا مسواک نو کنا پسند کر دے، ماں جی عائشہ بیان کر دیاں نے آپ گھر دے اندر تشریف لے کے آندے، میرے آقا مسواک کر دے، مسواک کریا کر دے، نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے جیڑا بندہ 3 چیزاں اپنا اور نبیاں دا شیوا سی، 3 چیزاں اپنانا، یعنی کہ سحری لیٹ کرنا، افطاری جلدی کرنا اور مسواک نو پسند کرنا، یہ نبیاں دا شیوا ہویا کردا سی۔ ماں جی عائشہ نبی پاک دے نوافل دا ذکر کر دیئے، نبی پاک صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام کثرت دے نال میرے آقا نفل و نوافل ادا کر دے، فجر دیاں سنتاں، فجر دیاں 2 رکعتاں، نبی پاک فرماندے نے دنیا و ما فیہا، دنیا دے وچ جو کچھ بھی ہے اے دے نالوں زیادہ محبوب مینوں فجر دیاں 2 سنتاں نے، فجر دیاں 2 رکعتاں نے، انہاں نوں چھڈنا نہیں چاہیدا۔ ہاں بعض اوقات پہلا رہ گئیاں، بندہ لیٹ ہو گیا، انہوں بعد دے اندر ادا کر لے،
بعد چ بھی بھول گیا ہے، اشراق ویلے ادا کر لے ادو بھی بھول گیا ہے، زور ویلے ادا کر لے، یعنی کہ دین اسلام نے سانو یہ دسیا ہے جدوں بھی ٹائم مل جائے اللہ دے حضور سجدہ کر دینا ہے۔ ماں جی عائشہ بیان کر دینا نے نبی پاک دو نفل بڑی باقاعدگی دے نال پڑھیا کر دے، دو سنتاں فجر دیاں بڑی اہمیت نال پڑھیا کر دے، زور تو پہلے نبی پاک 4 رکعتاں دو دو کر کے پڑھیا کر دے، آپ انہاں رکعتاں نوں بڑا پسند فرماندے، نبی پاک فرماندے نے زوال تو بعد کہدے تو بعد زوال تو بعد اب 12 بجے زوال ہوتا ہے جائے 1-2 منٹ تے شروع ہو جاتا ہے، نبی پاک فرماندے نے جیڑا بندہ زوال تو بعد زور تو پہلے 4 رکعتاں پڑھتا ہے اللہ آسماناں دے دروازے کھول دیندا ہے اس ٹائم تے جیڑا بندہ 4 رکعتاں پڑھدا ہے اودیاں رکعتاں آسماناں دی طرف جاندیاں نے تے میرا رب انہاں دیاں 4 رکعتاں بڑیاں پسند فرماندے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ مغرب تو بعد 2 رکعتاں، عشاء تو بعد 2 رکعتاں، بعض حدیث دے اندر ہوندا ہے نبی پاک نفل پڑھدے ہی رہندے، آپ پڑھدے ہی رہندے، مغرب تو بعد کئی رکعتاں نبی پاک پڑھ جاندے، عشاء تو بعد آپ کئی نوافل ادا کردے رہندے، اللہ اکبر کبیرہ، عصر تو پہلے بھی نبی پاک 4 رکعتاں پڑھیا کر دے، نبی پاک فرماندے نے جیڑا بندہ فرضی نماز عصر تو پہلے 4 رکعتاں پڑھ دے اللہ اس بندے تے اپنی رحمت دا نزول فرماندا ہے، اللہ اپنی رحمت نزول فرماندا ہے، جڑا بندہ عصر تو پہلے 4 رکعتاں ادا کر دے، نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے میرے صحابہ دسو تے صحیح نا او کیڑیاں 12 رکعتاں نے، او کیڑیاں 12 رکعتاں نے جیڑیاں پڑھو اللہ جنت دے اندر گھر بنا دیندا ہے، اللہ جنت وچ گھر بنا دیندا ہے، نبی پاک نے وضاحت فرمایا فجر تو پہلے 2 رکعتاں، ظہر تو بعد 2 رکعتاں تے ظہر تو پہلے 4 رکعتاں کنیاں ہو گئیاں 8 رکعتاں ہو گئیاں، مغرب تو بعد 2 رکعتاں تے کنیاں ہو گئیاں 10 رکعتاں ہو گئیاں، عشاء تو بعد 2 رکعتاں 11 تے 12 ہو گئیاں، نبی پاک فرماندے نے جیڑا بندہ یہ 12 رکعتاں ایک دن چ پڑھدا ہے اللہ پاک جنت دے اندر اودا گھر بنا چھڑدا ہے، سبحان اللہ، نبی پاک خود بھی عمل کریا کر دے تے آپ لوگاں نوں حکم فرمایا کر دے یار ساڈا معمول کیہو جہا ہے تے میرے نبی دا معمول کیہو جہا ہے، اور ساڈا ٹائم کیویں دا لنگدا ہے میرے نبی دا کیہو جہا لنگدا ہے، اور ساڈا دن کیہو جہا لنگدا ہے میرے نبی دا کیہو جہا لنگدا ہے، آپ دیاں راتاں کیہو جیاں لنگدیاں نے ساڈیاں کیہو جیاں لنگدیاں نے، ٹھیک ہے گل او پیغمبر سی اسی نہیں پہنچ سکدے یار اسی کچھ دے کچھ کر سکدے ہاں، نمازاں فرضی تے پڑھ سکدے ہاں، اسی نوافل تے ادا کر سکدے ہاں، اللہ اکبر کبیرہ، آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا دا معمول مبارک کی تیسرا پوائنٹ بیان کر لگا، تیسرا پوائنٹ نبی پاک صلی اللہ علیہ وسلم عفو درگزر بن کے آئے، لوگاں نوں معاف کرنے والے بن کے آئے، میرے نبی نے کدی کسے دا غصہ اپنے دل وچ نہیں رکھیا، کدی کینہ اپنے دل وچ نہیں رکھیا، کدی حسد اپنے دل وچ نہیں رکھیا، نبی پاک معاف کر دیا کر دے، آپ فرماندے نے عائشہ اللہ نرمی نو پسند کردا ہے، اللہ پیار نو پسند کردا ہے، عائشہ اللہ نرمیاں نو پسند فرماندا ہے،
نبی پاک صلی اللہ علیہ وسلم بڑے بڑے واقعات نے اس موضوع تے اگلا جمعہ پڑھاواں گا کہ میرا نبی عفو تے در گزر کرنے والا بن کے آیا، اللہ نے بڑا سونا لوگاں معاف کرنے والا میرے نبی نو بنایا۔ یہ آپ کی بڑی سونی زندگی ہے، اس تے انشاءاللہ لیتا عنوان بیان کراں گا۔ آمینہ دل آل جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا ہر ایک دیاں ضرورتاں پوریاں کرن والا نبی، کوئی حاجت مند آ جاندا آپ دیاں حاجتاں پوریاں کر دیندے، کوئی ضرورت مند آ جاندا آپ دیاں ضرورتاں پوریاں کر دیندے۔ اللہ اکبر کبیرہ۔ اسی وجہ تو میں پیار دے جملے بولنا چاہنا، سب نبیاں رسولاں دے امام سونیاں، ایک باری پھر کہہ دے، سب نبیاں رسولاں دے امام سونیاں، ہر نوری خاکی تیرا غلام سونیاں، ہر نوری خاکی تیرا غلام سونیاں، سب نبیاں تے رسولاں دا امام سونیاں، تورات موسیٰ انجیل عیسیٰ زبور داؤد نو ہو یا نازل تیرے سینے تے قرآن سونیاں، ہو یا نازل تیرے سینے تے قرآن سونیاں، سب نبیاں تے رسولاں دے امام سونیاں، کلمہ پڑھ کے ایک بار جن تینوں تکیا، کلمہ پڑھ کے جن ایک بار تینوں تکیا، جہنم ہو گئی ہو دیتے حرام سونیاں، ہو گئی جہنم ہو دیتے حرام سونیاں، سب نبیاں تے رسولاں دا امام سونیاں، سارے نبی آفتاب مہتاب سونیاں، سارے نبی آفتاب مہتاب سونے سن، تسی سب تے نواب اونچی شان سونیاں، تسی سب دے نواب اونچی شان سونیاں، توہین کردا جیڑا تیری بے ادبی کردا جیڑا تیری، نالے خاک چھاپے تیرے کھچ دیواں گے اس کافر دی زبان سونیاں، سب نبیاں رسولاں دا امام سونیاں۔ اللہ اکبر کبیرہ۔ چوتھی گل کی ہے، نبی پاک دے کولے کوئی حاجت مند آ جاندا، کوئی ضرورت مند آ جاندا، نبی پاک کو دیاں ضرورتاں پوریاں کریا کر دے۔ حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ بیان کر دے نے، نبی پاک دا صحابی، نبی پاک نے کدی لا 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 آکھیا ہی کوئی نہیں، آپ دے کولے آکے سوال کردا کوئی، کدی نبی پاک نے لا نہیں آکھیا، کی مانا میرے کولے شے ہے ہی کوئی نہیں، نبی پاک نے کدی یہ گل نہیں سی آکھی۔ حضرت جابر بن عبداللہ بیان کر دینے، اللہ اکبر کبیرہ، تے نبی پاک کولے جیڑا بندہ آ جاندا آکے سوال کردا، بعض اوقات نبی دے کولے وہ شے نہ ہوندی جو اس بندے نے سوال کیتا ہوندا سی، تے نبی پاک کو ایڈے سونے جواب، ایڈا سونا جواب دیندے جیویں آپے دے کولوں معافی مانگ دے پئے نے، نبی پاک ایڈے سونے مزاج نال، سونے انداز نال آپ جواب دیندے کہ سنن والا بندہ خوش ہو جایا کردا۔
کدی سائل آن والے نے غصہ نہیں سی کیتا نبی پاک دی گل دا آپ جواب دیندے تے انہوں ہسا کے پیج چھڑ دے جاں کہہ دیندے تو پھر کسے دن آویں تیری حاجت پوری کی دی جائے گی اللہ اکبر کبیرہ یہ دا فائدہ کی ہوئے گا جڑے بندے دین نے لوکانو جڑے بندے خرچ کر دینے اللہ دے رستے دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے حضرت ابو ہریرہ اس حدیث دے راوی نے بیان کر دینے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ سخی نو اپنے قریب کر دائے تے بخیل نو دور کر دیندا ہے سخی نو اپنے نیڑے کر دائے بخیل نو دور کر دیندا ہے سخی نو جنت دے نیڑے کر دیندا ہے سخی نو اللہ اپنے قریب کر لیندا ہے جڑا اللہ دے رستے دے اندر خرچ کردا ہے اللہ اکبر کبیرہ نبی پاک نے مومن بندے دی پہچان دسی ہے آپ فرماندے نے مومن بندے دی پہچان ہے کہ وہ بخل نہیں کردا بد اخلاقی نہیں کردا کی مانا جڑا بندہ مومن ہوندا ہے وہ سخی بھی ہوندا ہے وہ خرچ کرن والا بھی ہوندا ہے جڑا مومن ہوندا ہے وہ بد اخلاق نہیں ہوندا وہ اخلاق والا ہوندا ہے کردار والا ہوندا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اچھے کردار والا مومن بندہ ہویا کردا ہے تے برے اخلاق والا مومن نہیں بن سکدا جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام آپ دے کول ایک بندہ آیا سونیوں مینوں کچھ نہ کچھ دیو آپ فرماندے نے اینا پہاڑاں دے درمیان جیڑیاں بکریاں نے انہاں نوں لے جا کہن لگا انہاں بکریاں اجڑ پورا بکریاں دا نبی پاک نے مینوں دے چھڑیا میں انہاں بکریاں نوں اگے لا لیا تے اپنے گھر وچ آ گیا واں میں آنا لوگو او نبی بڑا خوش مزاج ہے او نبی بڑا سخی ہے جیڑا بھی او دے کولے جاندا ہے خالی نہیں موڑدا او نبی چولیاں پر دیندا ہے اللہ اکبر کبیرہ نبی پاک نے اس بندے نو بکریاں عطا فرما دیاں نے اللہ اکبر کبیرہ جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے بہترین صدقہ ہے اپنی زندگی بھی اندر خرچ کر جاؤ بہترین صدقہ ہے آپ نے فرمایا 1 روپے اپنی زندگی چ خرچ کرنا تے 70 باج کرنا نو ایک بہتر ہے 1 روپے درہم دیتا ہویا اللہ دے رستے اندر مرن تو بعد 70 درہم دے نالوں بہتر 1 روپیہ جڑا اپنے ہاتھ نال اس بندے نے اللہ دے رستے دے اندر دے چڑے آئے اللہ اکبر کبیرہ خرچ کریا کر اللہ دے رستے دے اندر نبی پاک دے کسے نو موڑ دے نہیں سن آپ کسے دیاں حاجتاں روک دے نہیں سن کوئی منگدا تے نبی پاک انہوں عطا کر دے سن آپ لوکاں دیاں حاجت روائیاں پوریاں کریا کر دے پیسیاں دے معاملے اندر کام دے معاملے اندر دنیاوی معاملے اندر نبی پاک حاجت روائی کریا کر دے ویسے میرا نبی حاجت روا نہیں ویسے میرا نبی مشکل کشا نہیں ویسے میرا نبی رب نہیں رب العالمین نہیں اور میرا نبی حاجت دنیا دے اندر رہندیاں ایک دوسرے دی پوری کرنے والا پیغمبر صلی اللہ علیہ وسلم نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا کرتے سن عدی بن حاتم اس حدیث دے راوی نے بیان کرتے ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا آگ کوڑوں بچ جاؤ چاہے تانوں کھجور دا ایک ٹکڑا دے کے آگ کوڑوں بچنا پوے تے آگ کوڑوں بچ جاؤ جہنم دی آگ بڑی سخت ہے استغفر اللہ سانو محفوظ فرمائے اللہ جہنم دیاں سختیاں تو محفوظ فرمائے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے 3 قسم دے بندے جڑے اللہ دی جنت چ داخل نہیں
گے۔ نبی پاک نے فرمایا مکار بندہ، دھوکے باز بندہ ہے، لوکاں نوں گیڑیاں دین والا بندہ، ہلے وسیلے کرن والا بندہ، دغے باز بندہ اینوں مکار کیا جاندا ہے۔ آپ فرماندے نے مکار بندہ اللہ دی جنت چ داخل نہیں ہوئے گا۔ دوسرے نمبر پہ بخیل بندہ، بخل کرن والا ہے، اللہ دے رستے دے اندر لوکاں نوں روکن والا، خرچ کرن والیاں نوں خود بھی نہ دین والا۔ اللہ اکبر کبیرہ۔ تیسرے نمبر تے میرے آقا فرماندے نے احسان جتلان والا، احسان جتلان والا، لوکاں نوں کہندا پھردا ویکھیا نہیں اینوں میں انے پیسے دتے سن، یہ دا کام پورا ہو گیا ہے، او ویکھیا نہیں میں تیرے تے احسان کیتا ہے، او اوکھے ویلے تینوں کوئی نہیں سی پوچھدا، میں تیرا ساتھ دیتا ہے۔ احسان جتلاندا ہے۔ نبی پاک فرماندے نے اے بندہ جنت داخل نہیں ہو سکدا۔ جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم، اور رب نے جے دتا ہے نا او دے رستے دے اندر خرچ کریا کر، غریباں تے کریا کر، مسکیناں تے کریا کر، یتیماں تے کریا کر، بیوہ تے کریا کر، غریباں تے کریا کر۔ نبی پاک فرماندے نے خرچ کرنا تیرا کام ہے، تیرے مال چ برکت پانا میرے رب رحمان دا کام ہے۔ خرچ کرنا تیرا کام ہے تے برکت پانا کیدا کام ہے؟ اللہ پاک دا کام ہے۔ اللہ اس مال چ برکت پاندا ہے جیڑا بندہ اللہ دے رستے دی اندر خرچ کردا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بنی اسرائیل دے 3 بندیاں دی مثال بیان فرمائی۔ میرے آقا فرماندے نے ایک بندہ گنجا، ایک بندہ نبینا، ایک بندہ کوڑی دی بیماری والا۔ نبی پاک فرماندے نے ایک دن فرشتہ انہاں دے کولے آیا، آ کے کہن لگا ہاں بھی گنجیا تینوں کی چاہیے؟ آندا مینوں سونے سونے وال چاہیے نے، سونے سونے وال ہے نا، لوکی مینوں گنجا گنجا آندے نے تے میرے سونے سونے وال آ جان۔ فرشتے نے ہاتھ پھیریا، او دے وال آ گئے، کہن لگا ہن مال کی چاہیے؟ آخے مینوں گاواں چاہیے نے۔ اچھا گاواں چاہیے نے، اینج کر کے فرشتے نے دعا کیتی ہے، اللہ نے حاملہ گاواں عطا کر دتیاں نے جیڑیاں سون والیاں سن، اجڑ گاواں دا عطا کر جڑیا۔ اللہ اکبر کبیرہ۔ فرشتہ دوسرے بندے دے کول گیا جیڑا بندہ کوڑی دی بیماری والا۔ فرشتہ جا کے آندا تینوں کی چاہیے؟ آندا کوڑی دی بیماری میرے تو دور ہو جاوے، لوکی مینوں گلاں کردے نے، لوکی مینوں مذاق کردے نے، کوڑی دی کوڑ دی بیماری میرے کولوں دور ہو جاوے۔ فرشتے نے ہاتھ پھیریا، اچھا ہور کی چاہیے؟ میریاں سونیاں سونیاں چٹیاں چٹیاں گلاں نکل آن، میں سونا پپو بن جاواں۔ اچھا ہاتھ پھیریا فرشتے نے، کوڑ دی بیماری مک گئی تے چٹا تے سونا جوان بن گیا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اچھا مال شال کی چاہیے؟ اچھا مینوں مجھاں چاہیے نے، مجھاں بھینساں چاہیے۔ رب کولوں دعا کی تھی کیونکہ اللہ نے کہلیا سی، اللہ پاک نے حاملہ مجھاں عطا فرما چھڑیاں۔ اللہ اکبر کبیرہ۔ تیسرے بندے دے کولے گیا جڑا اکھاں تو نبین ہے، جنوں نظر نہیں آندا، اونوں جا کے آندا ہے تینوں کی چاہیے؟ آکھے مینوں اکھاں چاہیے نے، مینوں ہور شے دی لوڑ کوئی نہیں، مینوں اکھاں لب جان، سمجھو مینوں دنیا لب گئی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ فرشتے نے ہاتھ پھیریا ہے، اللہ پاک دی رحمت نال میرے رب نے اکھاں دے چھڑیاں نے۔ جدوں اکھاں مل گیاں نا، آندا تینوں کیڑے جانور پسند نے؟ آندا مینوں بکریاں پسند نے۔ اللہ پاک کولوں دعا کیتی فرشتے نے، اللہ پاک نے بکریاں دا اجڑ دے چھڑیا ہے، اے اجڑ بکریاں دا پیا سنبھالدا ہے۔ ہن اللہ نے آزمائش کیتی، ہن اللہ نے امتحان لیا، اور جیڑا بندہ سمجھے میرے کولے مال آ گیا ہے یہ رب دی عطا ہے، بولو کہ دی عطا ہے؟
रब दी अता है जो रब ने दिता है उन्हें खर्च भी करया कर। अल्लाह अकबर कबीरा। कदी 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 मेरा रब इम्तिहान भी लै लेंदा है। बंदिया तेनू पैसे दिते ने ते किथे लाए ने, बंदिया मेरी राज लाए ने या कोई भी लाए। फरिश्ता पहले बंदे कोले गया, कोड़ दी बीमारी वाला बन के, इंज कोड़ दी बीमारी ओदे उत्ते वाजे वे, बद सूरत बन के बंदे दी शक्ल अंदर ओदे कोले गया, जाके आंदा है मेरे नू कोई सदका खैरात कर दे, अपने माल अंदरों कोई गां मज मैनू भी दे दे, कोई गां मज मैनू भी दे दे। तेरे ते भी पहले इवें दा टाइम आया सी, हुण अज मेरे ते आ गया है, तू मैनू दे दे। ये कहन लगा जा परा चला जा, ये माल ते मैनू विरासती मिलिया है, मैनू किसी ने नहीं दिता। तकबर कीता, तकबर रब ने माल दिता सी ओदे विच तकबर कीता। जा चला जा, ये तो मैनू विरासती माल मिलिया है। फरिश्ते ने दुआ की थी, अल्लाह जिवें दा ये पहले सी इनू उवें दा कर दे। अल्लाह अकबर कबीरा। फरिश्ते दी बददुआ दा हकदार बनया। दूसरे बंदे दे कोले जाके आंदा है ओदी उस बीमारी दे अंदर गया, कंजापन लैके, वाल कोई नहीं सिर उत्ते, गरीबड़ा जिहा बन के गया। यार कोई सदका खैरात ही कर दे, इन्नियां तेरियां गावां मज्जां ने, इन्हां दी अंदरों एक मैनू ही दे छड्ड, क्या घाटा पै जाना जे तू एक मज मैनू दे देगा। अल्लाह अकबर कबीरा। कहन लगा जा मैं नहीं देना। इतने बड़े बड़े बंदे दुनिया के इहो जे तुहानू लभणगे जिन्हां कोले पैसे भी ने, जिन्हां कोले माल डंगर भी है, जिन्हां कोले हर शै वे, लेकिन देन लग्या जान निकल जाती है, देना बड़ा उन्होंने औखा लगता है। अल्लाह अकबर कबीरा। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने फरिश्ता इहदे कोले जाके आंदा यार मेरे वाल कोई नहीं, मैं गरीब बड़ा जिहा वां, मेरे ते कोई सदका खैरात कर दे। ये कहन लगा जा चला जा मैं नहीं करना। फरिश्ते ने ओदे हक अंदर बददुआ की थी। तीसरे बंदे कोले फरिश्ता जांदा है, अखां नबीनियां करके, अखां तो नजर नहीं आउंदा, गरीब बड़ा जिहा बन के ओदे कोले चला जांदा है। आंदा यार तेनू पता है ना तू अखां तो नबीना होया करदा सी, ते अज मेरियां अखां कोई नहीं, मेरे ते सदका ही कर दे, मेरे ते सदका ही कर दे, मैनू कुछ है ही दे छड्ड। आ बकरियां इन्नियां ने, एक बकरी दे छड्ड। अल्लाह अकबर कबीरा। ये जेड़ा नबीना बंदा सी ना अल्लाह ने सही कर दिता सी। ये कहन लगा जा जा इन्हां बकरियां चों लै जा जेड़ी तेनू पसंद, इन्हां विचों लै जा। मैनू पता है मेरियां अखां कोई नहीं सी ते मैनू नजर नहीं सी आउंदा, ते अल्लाह पाक ने मैनू शिफावां अता कर छड़ियां ने। माल भी मेरे रब ने दिता है, जा लै जा जेड़ा पसंद है इहदे विचों लै जा। हुण फरिश्ता बोल के आंदा मैं बंदा नहीं, मैं अल्लाह दा फरिश्ता बन के आया। तू इम्तिहान विचों पास हो गया ते तेरे दोवें बेली फेल हो गए ने, तेरे नाल दे फेल हो गए ने, तू पास हो गया है। रब ने दिता है ते ओदे राज देना भी चाहिदा है। नबी पाक फरमाते ने नहीं तां क़यामत वाले दिन गंजा सप बन के इस बंदे दी धौण विच आ जाएगा ते डंग मारेगा, आखेगा मैं तेरा माला माला जिन्नू दुनिया ते जोड़ जोड़ के रखदा रहा है, मैं तेरा माला। अल्लाह अकबर कबीरा। आमिना दे लाल जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे आका हाजतां पूरियां करने वाला नबी, लोकां दियां हाजत करवाइयां करने वाला नबी। कोई परेशान आ जांदा नबी पाक ओदियां हाजतां पूरियां करया कर दे। अल्लाहु अकबर कबीरा। हजरत बिलाल रजी अल्लाह तआला अन्हु बयान करते हैं मैं बैतुल माल अंदरों अक्सर माल लिया के नबी पाक नूं दे दिया करदा। नबी पाक उस माल नूं लोकां च तकसीम कर दिया करदे। गरीब आ जांदा आप उहनूं दे देंदे, यतीम आ जांदा आप उहनूं दे देंदे, मिसकीन आ जांदा आप उहनूं दे छड्डदे, हत्ता कि माल मुक जांदा, माल खत्म हो जांदा। हजरत बिलाल
بیان کرتے ہیں ایک دن ایک یہودی نے سانو کہہ دیتا یہودی کہن لگا تواڈے کول مال مک جاوے نا تے میرے کولوں قرضے دے طور تے لے جایا جے حضرت بلال گئے واوا سارا مال دے کولوں لے آ کے بیت المال دے اندر رکھ لے آئے اللہ اکبر کبیرہ او دے وچوں مال کڈ کڈ کے غریباں مسکیناں نو نبی پاک تقسیم کر دے رہے ہیں حضرت بلال بیان کر دے نے اسی جو یہودی کولوں مال لے آنا تے مال دے اوتے لکھ لیا ایک ورقے دے اوتے فلانے دن فلاں تاریخ نو فلاں ٹائم تیرے پیسے واپس کر دیاں گے نبی پاک دا معمول ہویا کردا سی کسے کولوں پیسے لیندے آپ لکھ لیندے کسے کولوں شے لیندے آپ لکھ لیندے نبی پاک نے فرمایا اور دنیا والیو کسے دے کولوں قرضہ لو تے لکھ لیا کرو تاکہ تواڈے دوواں دے ذہن صاف رہن کوئی پریشانی دا سامنا نہ کرنا پوے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا اے بلال نے نا اس یہودی کولوں مال خرید لے آئے ہجے 4-5 دن باقی پئے نے حضرت بلال فرماندے نے میں وضو کر کے نا اذان دین واسطے بیت اللہ دی چھت تے چڑھن لگیا وا اے اپنے بندیاں دے نال اے جیڑا کافر یہودی ہے نا آ رہا ہے آندا بلال بلال رک جا اذان باج دینی پہلے میرا قرضہ ادا کر پہلے میرا قرضہ ادا کر حضرت بلال آندے نے تیرا قرضہ تے فلان دن پورا ہونا ہے فلان تاریخ نو سی تیرا صدقہ تیرا قرضہ سی دینا ہے ہجے تے وہ دن آیا کوئی نہیں ہجے تے وہ تاریخ آئی کوئی نہیں آندا نہیں میں لے کے جانا ہے اللہ اکبر کبیرہ بلال قرضہ دے دے نہیں تا تینوں میں مکے دے چوک وچ لے جاواں گا جویں تو پہلے بکریاں چراندا سی ایویں بکریاں چراویں گا بلال جویں پہلے تینوں اسی کٹ دے ساں مار دے ساں بلال تینوں اج پھر میں ماراں گے جے تو ساڈا قرضہ نہیں دےویں گا حضرت بلال بڑے پریشان نے بڑے غم زدہ نے نبی پاک فرماتے ہیں بلال پیارے کی گل ہے آقا سونیو میں کچھ دنوں واسطے مدینہ چھڈ کے تے میں کسے ہور علاقے چ چلے آواں آقا فرماندے نے خیریت ہے کاتوں چلے ہیں کی گل پیش آ گئی ہے آخر مکے دا مالک جیڑا ہے نا آج جیڑا یہودی ہے نا اے آندا ہے تیرے کو بکریاں چراواں گا تے نالے تینوں ماراں کوٹاں گا اللہ اکبر کبیرہ نیتا میرا قرضہ واپس کر دے نبی پاک فرماندے نے بلال پریشان نہ ہو اللہ کوئی رستے نکال دے گا اللہ اکبر کبیرہ ایک نبی پاک دا صحابی ہے انہیں 3 اونٹ مال دے لتے نبی پاک نو کال چھڑے نے اللہ اکبر کبیرہ نبی پاک فرماتے نے آئینا بلال بلال کتے وے نبی پاک نے اپنے کول بلایا میرے آقا فرماتے نے بلال ایسے سامان نو بیچ دے بیچ کے جنہ جنہ دا قرضہ دینا ہے تے ادا کر دے جنہ جنہ دا قرضہ دین والا ہے قرضہ دے دے اللہ اکبر کبیرہ یعنی کہ نبی پاک لوکاں دیاں حاجتاں پوریاں کرن والے ایک صحابی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آئے نبی پاک نو نا ایک بی بی نے سونی جی پیاری جی چادر نبی پاک نو دتی ہے نبی پاک نے نا انج کر کے تھلے بھروسے دے نال پہن لئی ہے نبی پاک نے تہ بند بنا لیا ہے تے چادر بڑی سونی لگدی ہے آپ نے پائی چادر بڑی پیاری لگدی ہے نبی دی سنت جڑے چادراں باندھ نا سنت ہے ٹوپی لینا سنت ہے پگڑی لینا سنت ہے ساڈے تے ماشاءاللہ اسنوں ہی لائی پھردے نے سارا ہیں نماز بھی ٹوپی تو بغیر رمال تو بغیر یار ایک دفعہ نبی پاک نے پڑھی ہے پوری زندگی تے نہیں پڑھی سر تے کپڑا رومال نبی پاک نے ہمیشہ رکھے ہے پوری زندگی دی اندر ایک باری آندا ہے کہ نبی پاک دے سر تے کپڑا نہیں سی ایک دفعہ باقی نماز دے وقت خصوصاً آپ اپنے سر تے کپڑا رکھ کے نماز ساڈے ماشاءاللہ بھابیاں جیڑا پکا رواج بنے ٹوپی تے لینی کوئی نہیں سر تے کپڑا لینا ہی کوئی نہیں اللہ ایویں نہ کریا کرو سر تے کپڑا رومال رکھ کے عبادت کرنی چاہیے کئی تو ماشاءاللہ باواں ٹوک کے نماز پڑھتے اللہ تیرے نال لڑن آئے کرو نبی پاک نے ایک بندے نو کیا سی تیرے بٹن کھلے نے باواں ٹنگیاں نے
ایویں تو 11 بیلیاں چ جاویں گا؟ نا نا نا، میں تے بڑا تشن بشن ہو کے جاواں گا۔ فرمایا رب سامنے ایویں کیوں ہونا ہے؟ جدو نماز پڑھ لے ادو باواں کیوں ٹنگنا ہے؟ جے تیرے یار بیلی تینوں ایویں پسند نہیں کرتے تے رب کرے گا؟ اللہ اس وجہ تو اللہ دے سامنے عاجزی انکساری رکھنی چاہیے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے تہ بند بنیا تے تہ بند سونا بڑا لگدا ہے۔ صحابی نے دیکھ لیا باہر جاندیا نبی پاک نو آندا سونیو چادر بڑی سونی لگدی ہے کتے مینوں دے دیو نا۔ نبی پاک فرماتے نے ذرا رک، آپ نے منہ نہیں پٹیا، غصہ نہیں کیتا، پیڑیاں اکھاں نہیں کیتیاں۔ نبی پاک مسکرائے، آپ واپس گئے۔ فرماتے نے اتھے رک، آپ نے تہ بند اتاریا، دوسرا بنیا لیا کے صحابی نے صحابی بیان کرتا ہے میں آپ نے جدو یہ گل کئی بعض اوقات نا انسان ادھروں گل کرے نا کوئی بندہ ٹھیک ہے کر لواں گے، ادھروں کوئی بولتا ہے تو بندہ اتنا کوئی ہلتا ہے نا گردن انی کو کرتا ہے ٹھیک ہے کر لواں گے۔ صحابی بیان کرتا ہے نبی پاک انج نہیں سن کرتے، کوئی اشارہ کرتا کوئی گل کرتا نا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ مکمل انج مڑ جایا کرے۔ میرے نبی دا ایڈا سونا انداز آپ مکمل مڑ جاندے۔ اور صحابی بیان کرتا ہے اگر کوئی کان چ گل کرتا نا آپ نیوی ہو کے سنتے رہندے، وہ بندہ تھک کے رک کے پیچھے ہوندا سی، نبی پاک اوتھے ہی رہندے سی۔ اللہ صدقے قربان جماعت آپ کے کردار تو صدقے قربان۔ ماں جی عائشہ بیان کرتی ہیں نبی پاک دیاں سونیاں پلکاں خوبصورت اکھاں موٹیاں موٹیاں، نبی پاک جنوں پڑھ کے ویکھ لیندے سن وہ ویسے ہی تھلے منہ کر لیندے سی، آپ نو ویکھ سکدا ہی نہیں سی، آپ دی اکھاں اندر اتنی کشش سی۔ اللہ اور اس جگہ تے نبی پاک دے بال کوئی نہیں سا، خوبصورت اللہ نے ڈیزائن بنائے، سونیاں پلکاں بنائیاں، تلوار ورگا تکھا نک بنایا، سبحان اللہ۔ اور آپ دیاں رخسار مبارک خوبصورت حسین بنائے۔ ماں جی عائشہ بیان کر دیا نے نبی پاک دا پیٹ اور سینہ برابر ہویا کرتا ہے، برابر۔ ساڈے تے حالات ہی ہو گئے نے عورتاں کی بندے کی، وہ بندہ بیٹھا ادھر نو ہوندا ہے پیٹ ہوتا ہے ادھر نو ہوندا ہے، حالات ہی ایسے بن گئے۔ اللہ پر نبی پاک دا سونا سینہ اسی طرح ہی پیٹ، اللہ اکبر۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم وقت تھوڑا گل مکدی مکائیے، ماں جی عائشہ بیان کر دیا نے عائشہ میں تیرے تو صدقے قربان جاواں، تو نبی پاک دیاں کتنیاں سونیاں روایتاں بیان کیتیاں نے۔ اللہ اکبر کبیرہ شعر سنا دیاں، شوق نال سننا تے دل جمی نہ بولنا ہے۔ کائنات دی ملکہ عائشہ دا اینا کچھ ہو کے جی آکھو دا اور ساڈی ماں دا ذکر آیا، اور ساڈی ماں دا ذکر آیا، ذرا گج کے کہو نا کائنات دی ملکہ عائشہ دا، کائنات دی ملکہ عائشہ دا، رب اکبر شان ودایا اے، کائنات دی عائشہ ملکہ دا، رب اکبر شان ودایا اے، جیتا شوہر کملی والا اے، جیتا شوہر کملی والا اے، جیتا شوہر کملی والا اے، کیا خالق جوڑ بنایا اے، کائنات دی ملکہ عائشہ دا، رب اکبر شان ودایا اے،
तारीफ जदी जिबरील सुनाई, तारीफ जदी जिबरील सुनाई, है सी पाक ताइयों घर पाक दे आई, महबूबन दुल्हा बना के रब, महबूबन दुल्हा बना के रब, सिद्दीक दे घर पहुंचाया है, सिद्दीक दे घर पहुंचाया है, कायनात दी मलका शादा, रब अकबर शान वदाया है, सिद्दीक दी लखत जिगर ऐशा, आका दी नूर नजर ऐशा, सिद्दीक दी लखत जिगर ऐशा, आका दी नूर नजर ऐशा, कुरान कुर्बान मैं उस दे मुकद्दरां तो, कुर्बान मैं मां दे मुकद्दरां तो, आको सुभान अल्लाह, कुर्बान मैं मां दे मुकद्दरां तो, कुर्बान मैं ऐशा मुकद्दरां तो, कुर्बान मैं उस दे मुकद्दरां तो, जिन्ने लक़ब हुमैरा पाया है। हुमैरा दी समझ आई है कोई ना? नबी पाक ऐशा नू क्या करते, या हुमैरा गुलाबी गुलाबी होठां वाली, सुभान, गुलाबी होठां वाली, नबी पाक ऐशा नू लफ्ज़ बोलिया कर, अल्लाह कुर्बान मैं उस दे मुकद्दरां तो, जिन्ने लक़ब हुमैरा पाया है, जेदी जोली विच कुरआन आया, जेदी झोली विच कुरआन आया, जेदे वेड़े शाहे सुल्तान आया, कायनात दी मलका आयशा दा, रब अकबर शान वदाया है, रब पाक वल्लों जिबरील जिन्नों, रब पाक वल्लों जिबरील जिन्नों, लेके खुद आप सलाम आया, लेके खुद आप सलाम आया, कायनात दी मलका आयशा दा, रब अकबर शान वदाया है, जेदा हुजरा सब तो आला है, जेदा हुजरा सब तो आला है, जिथे लेटिया कमली वाला है, जिथे लेटिया कमली वाला है, ओ हुजरा जन्नत दा टुकड़ा, सुभान अल्लाह, ओ हुजरा जन्नत दा टुकड़ा, मेरे आका ने फरमाया है, कायनात दी मलका आयशा दा, रब अकबर शान वदाए। गल मुकदी मकाइए, मां जी ऐशा नू नबी पाक फरमांदे ने, मां जी ऐशा बयान कर दी, एक दिन बूहा खड़ गया, कुंडा खड़ गया, जरूरतमंद आया है, हाजतमंद आया है, मिस्कीन आया है, गरीब आया है। नबी पाक फरमांदे ने, ऐशा कुछ है वे खानू ते इनू दे छड़। मां जी ऐशा दी खादमा एक लौंडी है, इंज रोटियां लेके आई, मां जी ऐशा गिनन लग गई, की करन लग गई, गिनन लग गई। नबी पाक फरमांदे ने, ऐशा
جے گن کے دے گی تے رب نیکیاں بھی گن کے دے گا ایسا جے گن کے دے گی رب نیکیاں بھی گن کے دے گا ایسا جویں ہے نے اوویں پھڑا دے اللہ برکتاں پا دے میرا او پیغمبر لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر